پیت دلان دے سارے ہو جان دا اے خود اس تو والا نہیں بلکہ سمیع البصیر او سنن والا تے جانن والا یا انور ہیرا قریشی نے لکھیا دست قدرت بھائی دست قدرت دیاں پاک نرنگیاں نے دست قدرت دیا پاک نرنگیاں نے قطرے آب دی نقش سوار کیسے او کیسی چمک ہے دمک تے آسکاری آئے یہ چاند یہ سورج یہ تارے کیسے او سجدہ شکر ہر چنچارا دی وہ چاک چک گئی چاک چک گئی او دی قدرت چک گئی اے نوارے کیسے نہیں کچھ بھی پوشیدہ ہوتا سستی پیت دلان دے سارے ہو جان بھائی او دلانا واقف ہے او شہرک تو نزدیک ہے ایک بڑا خوبصورت شیر آکھیا میرے مولا تیرا محبوب اور اس نے آل اولاد بھی میں نو جان تو پیاری آؤ کس طرح او میرے سجنوں فاطمی اسنی اسنی بھی میں فاطمی اسنی اسنی بھی میں او دم یدری دا دعوے دار بھی میں قدی شرا تی پاس زنجیر پیرے پاوا چھن چھن قدی چھنکار بھی میں قدی شرا دی پاس زنجیر پیرے پاوا چھن چھن قدی چھنکار بھی میں تی آواز آئی او قدی او قدی خون ڈنگے تے قدی تخت شائی وکیا مصر وچ پردہ وکیا مصر وچ بل پردہ بزار وی میں قدی اٹھی آرے او قدی نیزی آتے او قدی اٹھی آرے ہوئے قدی اٹھیا رے او قدی نیزی آتے چھوری اٹھ کدرے تابے دار بھی میں آم مسجود ملائک عزاز یاسر آم مخلوق سی افضل سردار بھی میں بھائی کیا کیتا نال منکران
हैं निजाद मेरे ओ दुश्मन नाल दुश्मन दावेदार भी मैं गल दानिया ओ गल दानिया छिड़ी ते दूर निकली आया खातर खातर पाक भी मैं पर क्या होया गो हजरत انسانا یاد آیا گو حضرت انسانا یاد آیا اے پھلن یار بھی میں خطا کار بھی میں او کدی میں ڈولا او کدی میں ڈولا کدی تو مائی او تیرا غیر بھی میں تیار بھی میں او رامش دوزخ کے سڑا شرم جنت میری جاگیر حقدار بھی میں اکھے حقدار کس طرح بن سے اللہ پاک نے پاک کتاب نے اندر فرمایا خبی اللہ ربی کو بات کا زیوان کے توں میری کیری کے لیے نعمت کی جٹرا سیں رائے راست پر اس طرح رہ سیں کہ سفر شکر کر سیں پھر حقدار بن جا سیں تو لکھنا نے اس مقام دا لکھیا صبر و شکر دے دائرے وچ بند رہ کے صبر و شکر دے صبر و شکر دے دائرے وچ بند رہ کے او بول ہا